آ دیکھ بلے بلے برار ساؤنڈ والیا، کمال کر گیا منڈا، نمبر ہنانی دا، نمبر ہنانی دا۔ چل وی پائے گا کبڈی ایس ویلے عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر۔ فائنل مقابلے دی دوسری کبڈی۔ آ سامنے کاشی جٹ، آ وسیم خوشی گجر، آ لگائی پالا جٹ۔ آ پوائنٹ ایس ویلے عرفان جمیل بھورے دا، پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دے حصے۔ چل وی آ گیا کبڈی پان واسطے کبڈی دے سکندر دا ویر، علی ظفر کمبوہ دا ویر ایس ویلے کہندے آفاق کمبوہ۔ آ دیکھدے آں سامنے چار ہی، اک واری اُتے فیصل، او لگائی رانا مصعب، پٹھی پائی آ۔ اوہنے کہیا سپ کیہڑا کھپنیاں پٹھیاں تے سدھیاں۔ نمبر ہو گیا آفاق دے کھاتے، آ گیا 50 دا کپتان رانا محمد یونس۔ چل وی 50 والیا پا کبڈی۔ اگے اک کنی تے چودھری وسیم ریاڑ دا فیورٹ کھلاڑی رانا فیصل، خوشی گجر، زاہد پالا، کاشی جٹ، رانا فیصل لگ گیا۔ ایویں نہیں، 10، 10، 10 ہزار چودھری وسیم ریاڑ نے اس منڈے نوں دتے، پر نمبر رانے یونس دا، نمبر 50 والے یونس دا۔ آ گیا واصف، اودھر رانا عادل دلشاد سعودیہ والا، اج دے میلے دا لاڑا ساڈے بیٹھا سٹیج تے، ہار تے شنگار۔ ایدھر واصف دی پے گئی ریڈ، اگے چار رجپوتاں دے منڈے، دیکھدے کیہڑا ڈکے گا۔ آ نکلیا کمانڈو، واصف تے کمانڈو، واصف تے کمانڈو۔ کہ سجنا نمبر لین میں چلیا، نمبر رانے واصف دا۔ آؤ، اک انک دا ہور کیتا وادھا اپنی ٹیم واسطے برہان لک۔ او صدقے پیر دی وسل سن رہا پوریا، اک ادھی وسل ماری۔ کیا مسئلہ ہے؟ اوہ گانا سنیا، میں نہیں بولدی او لوکو، میں نہیں بولدی، اوہ گونگی سی کوڈی بھورے دی۔ چل وی بھورا۔ لو بھائی، اک کبڈی بھورے دی کھیڈ میدان دے اندر، 478 دی دھرتی۔ سامنے زاہد پالا، دوسری کنی میں دیکھ رہیا ایس سمیں کاشی جٹ۔ جناب چودھری وسیم ریاڑ جی غور کرنی۔ اور صدقے لگا ای وسیم خوشی گجر، آ صدقے چودھری ساند گجر دا یار۔ پوائنٹ بھورے دا، پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دے حصے۔ چل وی کبڈی پائے گا ہنانی گجر کھیڈ میدان دے اندر۔ ہنانی دی پئی ہوئی کبڈی، چار جاپھی مہرے، اک کنی کمانڈو، دوسری کنی مانا جٹ۔ اور نال میں ویکھ رہیا بلال تے رانا مصعب۔ کیہڑا منڈا چاچے امین گجر دے پت نوں لگن دی کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ او لگا ای رانا بلال، پنجاب پولیس والا کمانڈو دا ویر۔ آ بلے، آ بلے، تاڑی مارو، پوائنٹ ہنانی گجر دا۔ پوائنٹ ہنانی گجر دا، آ گیا رانا یونس۔ بلے بلے، اج عوام بڑی آ، اوہ جیہڑی ستاں والی سیٹ تے عوام آ نا، اچی جگہ تے بیٹھی، بڑی راضی آ۔ تے سمندری کبڈی کمیٹی والیاں نوں اک میں چھوٹی جیہی ریکویسٹ وی کرنی آ کہ بھائی آہ ساؤنڈ والے دا وی کوئی نمبر لے لو، ایڈا ودھیا سواد اک سیکنڈ نہیں بند ہویا۔ آ خوشی گجر، او خوشی لگ گیا، او برہان لکھڑ دا خوشی، او چودھری وسیم ریاڑ دا خوشی۔ لے وی ایدھر نوں آ خوشی، اے نوں آ، چودھری سرور دا ببر شیر آ پتر۔ ایدھر آ، ایہہ تینوں پھرن لگی تے پیکٹ دے پیسے لے کے دینے آ۔ چودھری وسیم ریاڑ دے، تاڑی مارو۔ ایدھروں پھر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر او کہندے آفاق کمبوہ۔ ذرا نیڑے نیڑے ہو، سامنے احمد مانا، او لگا ای راجپوت، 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 راجپوت۔ آ بلے، آ بلے، غلام غوث جٹ دا شاگرد۔ آ پوائنٹ کہندے آفاق کمبوہ دا۔ آ ایدھر آ، ایدھر آ، آفاق، چودھری وسیم ریاڑ کول آ۔ اے بگ سپانسر 469 جناب چودھری اسلم لکھڑ، جناب چودھری وسیم ریاڑ صاحب ولوں انعام، محبتاں شکریہ۔ رانا عادل دلشاد صاحب، اوہناں دے نال جناب رانا عاطف صاحب، رانا اور جناب چودھری زہیب سندھو صاحب دے کبوتر، عرفان جمیل بھورا کھیڈ میدان دے وچ، کاشی جٹ اور لگا ای رانا فیصل۔ او صدقے بھورا تے فیصل، بھورا تے فیصل۔ آ تاڑی مارو یار بھورے واسطے، پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دے کھاتے۔ نمبر ہو گیا 50 دے کھاتے۔ اودھر 469 والا چودھری رانا امتیاز، ندیم جٹ۔ چودھری امتیاز تے ندیم ولوں وی تہاڈے پیکج آؤن گے 69 والے، اوہ پرلی گٹھے بیٹھے آ، تہاڈے واسطے انعام۔ رانا واصف، جا نمبر لے کے جاویں امتیاز کول تے ندیم 69 والے کول لازمی جائیں، اوہ بیٹھے۔ آ نکلیا ای رانا صاحب جی، آ رانا واصف، واصف، واصف۔ منڈا تیز، گڈی تیز، اگ گڈی تے بمب ڈرائیور، کر گیا انوکھے کم ڈرائیور۔ نمبر جی آ رانا واصف، آ پرے نوں چل جا نکر نوں۔ آ چودھری ندیم، ایتھوں سدھا پرے نوں۔ ندیم کول جائیں، آہ امتیاز کول جائیں، ٹیکل والا۔ ایدھر رانا یونس تے خوشی۔ آہ لے پھڑ، لے چودھری وسیم ریان نے پیسے دتے، منڈے نے دوجا جپھا فیر گیڑتا اے۔ آہ برہان لکھن دا خوشی، آہ 469 والا خوشی، پر نمبر رانے یونس دا۔ باہر پیر نکل گئے، نمبر رانے یونس دا۔ صدقے رانا ایدھر آ۔ ایہہ تیرے واسطے انعام۔ چودھری وسیم ریان نے سر پھڑ لیا جدوں ایہہ پوائنٹ تینوں پت لبھا نا، ایہہ پروموٹراں نوں انج دکھ ہوندا۔ آہ بلے پئی ہوئی کبڈی کھیل میدان دے اندر۔ اوہ ہنانی گجر دی، اوہ سامنے مانا جٹ اور رانا بلال۔ آہ صدقے دیکھدے آں، اوہ سامنے کہندے پاکستان آرمی دوناں بنے، اک بنے سپلائی، اک بنے اے کے۔ بلے، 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 پوائنٹ ہنانی گجر دا۔ ایدھر آ گجرا، ایدھر آ، ایدھر آ۔ چودھری وسیم ریان کول آ، تیرے واسطے جان جناب گولڈن سپانسر، محبتاں شکریہ 469۔ ایدھروں فیر کبڈر عرفان جمیل بھورا کھیل میدان دے اندر۔ اور سامنے پالا جی ایف ضلع سری۔ آ میں کہندا ایدھر آ جا ہنانی، چودھری وسیم ریان۔ پر ایدھر اج بھورا کی کردا، اک جپھا نہیں کھاندا پیا بھورا، کمال کردا۔ آہ آ گیا پھاک، آہ آ گیا۔ آہ کبڈی دے ببر شیر آ ایہہ دے مامے دے پتر دوویں۔ پر نمبر پھاک کمبوہ دا، نمبر پھاک کمبوہ دے کھاتے۔ آ گیا استاد لالے اکرم دا شاگرد، چل وی پا کبڈی۔ او صاحبا کمبوہ، کمبوہاں دا پتر، لالے اکرم دا پٹھا۔ اگے زاہد راجپوت، زاہد پالا، اگے خوشی گجر، اگے فیصل راجپوت۔ او خوشی، خوشی تے صاحبا، خوشی، صاحبا، آہ لے سارے نمبر لے گیا۔ ریفری دسو گا۔ جاپھی دا۔ ویری گڈ۔ مارو تاڑی، خوشی آ نوں آ۔ او چودھری وسیم ریان کہندا پیکج ایداں ہی لگنے آ۔ چودھری امتیاز کول وی جانا، ندیم کول وی جانا، اور رانے غفران کول کھڑے آ نکرے۔ ایدھروں پیسے لے جا، فیر اودھر وی جائیں۔ لے بئی، آہ آ گیا رانا عباس۔ چل وی آ گیا رانے بابر چاچو مرحوم دا پت، رانے شہریار دا ویر، صاحب جٹ نتراں دا شاگرد۔ اردو اردو کردی جوانی، پنڈ چ کاؤنٹی، پیراں چ کرنٹ۔ آہ سامنے کمانڈو اور رانا بلال دونے ویر۔ آہ لگائی۔ آہ صدقے راجپوت نوں، راجپوت لگائی۔ آہ بلے بلال تے رانا۔ اوئے رانے بلال دا۔ نمبر ہو گیا بلال 50 والے دا۔ آہ آ گیا فیر بھورا۔ او بھورا، اگے چار جاپھیاں چوں تن دسدے ای نہیں، ٹائم کافی ہو گیا۔ آہ دیکھ منڈا رانا فیصل، کاشی جٹ لگ گیا۔ برہان لکھن دا کاشی، بھورا، بھورا لپیٹیا سی، پر بھورا تے پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ آہ آ گیا، آہ منڈے نوں اج سارے دن جپھا ای نہیں ہویا۔ آہ وا ہنانی گجر، آہ وا فخرِ سمندری، اک جپھا نہیں ہویا ہجے تک میلے چ منڈے نوں۔ آہ ای فرحان پالی گجر دا بھرا، آہ ای پچوکی والا، آہ ویکھ نکلیا کمانڈو، پر ہنانی، پر چاچے مین نے وی کہندے کوڈی والی دھن تاں نہیں کرائی۔ ویری گڈ ہنانی، ایدھر آ کہ ول تمیاں دی کوڑی ہوندی، تمے کیہڑا ہوندے مٹھے، جیہڑے کم وڈے کرن اوہی کردے نکے۔ نمبر ہنانی دا۔ ایدھر آ سٹیج تے۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی رانا یونس کہ ول تمے دی کوڑی ہوندی، اثر ہوندا وچ بیاں۔ جیہڑا کم کردیاں ماواں، اوہیو کردیاں دھیاں۔ آہ صدقے خوشی گجر، آہ صدقے، پوائنٹ رانے یونس دا۔ آہ اک آکڑا بھائی صافے والا، کی ہویا تینوں؟ پیر ایتھے نلکا لانا اے؟ کی کر رہے یار توں؟ ایدھروں فیر افاق کمبوہ کھیل میدان دے اندر اور رانا عادل دلشاد صاحب سعودیہ والے، محبتاں شکریہ۔ جناب چودھری، او صدقے، او بلے، او بلے، او بلے، بلے، بلے۔ اے چاہل صاحب، 1 منٹ کوڈی روکو۔ بھائی، ڈبل ٹیپ وی چیک کرو، جاپھی دا اوہنے پچھوں چپیڑ ماری، اوہدی چیک کیوں نہیں کر رہے؟ کیوں نہیں یار چیک کر رہے یار؟ ریفری دا کم آ اتے چڑھ کے رہنا۔ ریفری 1 کلومیٹر دور ریفرنگ نہیں ہوندی یار۔ بالکل جی، ریفری دا 3-4 فٹ the فرق ہوندا وا، 300-400 فٹ the نہیں۔ آہ آ گیا فیر کہندے بھورا، چل وی بھوریا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ادھر زاہد جٹ سپورٹس گیلری والیا، میں سواد بنھ چھڈیا اج، دو چینل تے VIP sound number بھورے دا۔ اج بیجے دی دھرتی تے عوام بڑا سواد لے رہی آ کہ گلاں بڑیاں سمجھ آ رہیاں۔ بئی ایہہ اپنا ویر آ زاہد جٹ، نالے پھرن ٹرن والا بندہ، اوہنے پورے پنجاب توں اک نمبر ساؤنڈ لبھیا اج۔ اج کہندے چس آئی آ۔ بیجے والیو، آہ منڈا ہنانی گجر، چودھری وسیم ریاڑ نے منڈے دی ہوا ای خراب کیتی اے، اک جپھا نہیں ہویا۔ اگوں نکلیا منڈا فیر راجپوتاں دا مانا جٹ، پر نمبر ہو گیا ہنانی دا۔ ایدھر آ ہنانی ببر شیرا، اگر ہنانی دی کھیڈ ودھیا لگی یار، تاڑی مارو اس گبھرو واسطے۔ لو پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر اس سمیں رانا یونس اور سامنے پالا۔ او لگا صدقے، خوشی گجر اج چکے جام کر رہیا۔ پوائنٹ رانے یونس دا، اک انک دا ہور کیتا وادھا۔ کہ سفنے شکر دوپہر نہیں جاندے، عشقا تیرے قہر نہیں جاندے، اوویں بھاویں ڈنگ نہ مارن، پر سپاں چوں زہر نہیں جاندے۔ عشقا تیرے قہر نہیں جاندے، زندہ باد او قربان۔ آہ منڈا کہندے رانا واصف آ، رانے شہریار دا بھرا۔ دو، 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 تن، چار لگ گئے نمبر ریڈر دا۔ نہیں، ہن چاچا اتے چڑھ کے رہندا بابا، بابے نوں خبر ہو گئی آ بئی دنیا تیز آ۔ چودھری وحیدہ گجر، جداں تیرا شاہ دا گھوڑا اج کل ماشاءاللہ پرفارمنساں کر رہیا نا، استاد وحیدے گجر دے بھائی ناں کڈھی آؤندے منڈے نکے۔ آہ دیکھ منڈا کمال کردا۔ او استاد سلیم کتھے چلا گیا سیمی؟ آہ دیکھ منڈا پورا۔ استاد سلیم، ویکھ منڈا۔ اج اک استاد نوں میں بڑا مس کر رہیا، لالا امر 212 والا۔ I miss you استاد جی۔ زاہد جٹ، تیرے انتظام سارے ای من گیا، سوہنے کیتے آ۔ سپورٹس گیلری والیا، چس بنھتی آ۔ آ گیا ہنانی۔ لو پئی اے کبڈی 441 پچوکی دی دھرتی، چاچے امین گجر دا پت ہنانی گجر۔ آ صدقے لگا ای اگے مانا جٹ۔ ایدھر آ ہنانی، تیرے واسطے تاڑی وی بندی، انعام وی بندا۔ اک واری تاڑی مارو ہنانی گجر واسطے۔ اک گل آ قربان آ، چودھری وسیم ریاڑ پتہ نہیں آؤندا کتھوں آ، صبح توں بہہ کے شام تک نوٹ ونڈدا۔ بینک اگوں گڈی آؤندی آ، سارا دن ای نوٹ چلدے آ۔ آ جا فیر تاں چودھری وسیم ریاڑ کول۔ اگر انج دے سابو ہون تے ماں کھیل کوڈی دا ناں رہندی دنیا تک رہنا۔ اس سمیں پوائنٹ رانے یونس دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ہاں جی، آہ چنگا کیتا، ہنیرا کافی ہو گیا سی تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساؤنڈ والے یار، مائیک لے لے میرے کول، بھائی افضل نے اپنے نام دوا۔ بہت شکریہ یار قربان، لو you ہو گیا ویر جی، تھینکس۔ او بہہ جا پچھے۔ لو جی، پوائنٹ سن لو، چک نمبر 50 دے پوائنٹ 13 اور برہان لکھڑ کبڈی کلب 469۔